قاسم علی حسنے آں۔ السلام علیکم جی، گڈ مارننگ تے گڈ آفٹر نون۔ دن ہو گئے نیں اور اسی جا رہے آں جی، باپ بیٹا تے شاکر بھائی۔ اک ولیمہ اسی اٹینڈ کرنا سی تے اج دے ولاگ دا آغاز ہو گیا اے۔ اک دو کم نیں، اج امید اے اسی انشاءاللہ وی کریں۔ بٹ صاحب، اج رات نوں لازمی جانا اے امجد بٹ صاحب نوں مبارک دین، لازمی شاکر۔ ہاں، انشاءاللہ نا بٹ صاحب ول جانا، روز پینڈنگ ہو جاندا اے۔ اصل جی میرے بڑے بھائی آ خالہ زاد، تے اوہ چیئرمین بنے نیں گجرات سالڈ ویسٹ کمپنی دے، تے اوہناں نوں وی مبارک دین جانا سی، کافی دناں توں پینڈنگ چل رہیا سی، تے اج اسی جانا اے تے آ گئے نیں۔ ہاں جی، are you ready? جانا ہے۔ آج میرے پتر نے جی اسپیشل ٹیوشن سے چھٹی کر لی ہے کہ ابا کے ساتھ شادی پہ جانا ہی جانا ہے، جانا ہی جانا ہے۔ مجھے لے کے نہیں جاتے، بڑے لالا کو لے جاتے ہیں، چھوٹے لالا کو لے جاتے ہیں۔ چلو جی، چلو جی شاکر بھائی، اوکے جی، چلو۔ جدوں چھوٹی عمرے سکولوں نسیے نا، تے فیر پچھلی عمرے سکول جانا پیندا اے۔ ہیں؟ سمجھ آئی اے نا؟ ٹائم نال سکول گیا ہوندا تے اج ایہہ وقت نہیں سی آنا۔ ایہہ جے پاکستان، ایہہ جے پاکستان دیاں رونقاں تے پاکستان دے مزے۔ اچھا، میں ایہناں نوں پچھیا، "انکل جی، کتھے لے کے چلے او؟" آہندے نیں، "یوٹیوب تے لے کے چلا واں تے یوٹیوب فیملی واسطے لے کے چلا واں۔" اک چ سالن اے تے اک چ چاول اے۔ ویڈیو بنانی جی۔ چلو جی۔ آن کر لیا؟ آہو، سٹارٹ جی۔ لو جی، اسی مارکی یا میرج ہال اسی پہنچ گئے آں۔ بھیا مارکی ایس جگہ دا ناں اے۔ میں اور میرا بیٹا قاسم علی، ہم دونوں آ گئے ہیں اور ساتھ میں شاکر بھائی ہیں، اور میں نے سوچا کہ چھوٹا سا ایک کلپ جو ہے نا، ہم دونوں کا جو ہے نا، وہ بن جائے۔ تو دولہے میاں کو مبارکباد بھی دیتے ہیں اور آپ کو دکھاتے بھی ہیں۔ کیوں جی شاکر بھائی؟ جی، جی۔ آؤ جی۔ چلو۔ شاکر بھائی، تھوڑا بہت قاسم علی کو ڈال کے دینا جناب۔ کھانا اکدم ہی سٹارٹ ہو گیا وے تے میں تے کیپچر ہی نہیں کر سکیا صحیح۔ ہیں جی بھٹی صاحب؟ جی، جی۔ تسی ہر شے اکٹھی پائی جا رہے او، پائی جا رہے او۔ ذرا اکو واری کم اے مک۔ اچھا جی۔ روٹی تو ایہناں نوں روٹی دیو جی۔ کھا لئیے تے فیر تہانوں دسنے آں، انجوائے کرانے آں۔ کیوں جی استاد جی؟ یہ جی میرے استاد محترم ہیں جم والے، تے گئے اسی بھاویں ڈیڑھ دو مہینہ ہی آں۔ اگوں انشاءاللہ استاد جی کدوں شروع کر رہے آں اسی؟ 15 نومبر۔ 15 نومبر نوں جی انشاءاللہ تیاری کر لئی اے جی۔ میں اے کلاس ایگزیکٹو جی؟ ایگزیکٹو قسم دا اے کلاس جم تہانوں۔ انشاءاللہ جی، گجرات چ نواں جم بن رہیا، بہترین جم انشاءاللہ جی۔ میں فیر ہن کی کہنا اے، بندہ جنا مرضی پیا نسے، آ جا کے فیر میکڈونلڈ تے ہی آ جائیدا اے۔ تے ایہہ دوست لے آئے نیں مینوں، حسن بھائی۔ بھائی جان، مینوں تساں آپوں لیاندا اے، میں جے روٹی کھانی روٹی لے، میں تے شادی توں کھانا کھا کے آیا۔ مینوں ایہناں کہیا جی کافی پین جانا، میں جی چلو چلنے آں۔ ہن ایتھے آ کے کہندے نیں بئی اساں روٹی کھانی اے تے روٹی کھانی اے، تے بھائی جی روٹی کھا لینے آں، لیکن میں تے فل آں۔ واہ جی واہ، تے روٹی کھواؤ ساریاں، نہیں کھادی اے تے۔ نہیں، میں کھادی اے، میں شادی توں ہن آیا۔ ہاں جی چاچو جی۔ میکڈونلڈ کا پروگرام ہو گیا ڈسمس۔ تے ایہناں کھانی سی روٹی، تے روٹی کھان اسی ہن آ گئے آں جی فش کھان، مختار کنگ فش وزیر آباد۔ پروگرام چینج، تے میں تے تہانوں پتہ اے کھانا کھا کے آیا واں۔ مچھی صرف سول اے، باقی سب مخول اے۔ کیوں جی بھا جی؟ ذائقے والی اے تے فیر ہن، ہاں، باقی جیہڑا اوہ فیر ایہہ وے کہ تسی گوشت کھا رہے او بس۔ جزاک اللہ جی۔ تے بٹ نیں، ایہناں دا وی کم صرف کھانا ہی اے ذائقے والا۔ تے باقی تے فیر ایہہ بھاویں مرچاں وی ترے چار سٹ دیو۔ اچھا جی، اوہ کچی ہوندی اے۔ اچھا۔ ہاں جی، ایہہ مرچ جیہڑی اے لگنی وی بڑی اے نا یوٹیوب تے۔ نہیں، نہیں، میں بھا جی ایہہ یوٹیوب تے پیا گل کرنا نا ہن۔ گرل فش بھی ہو رہی ہے، ساتھ ساتھ یہ چکن لیگ پیس، چکن تکہ اور چکن ریشمی کباب۔ لو جی، مختار کنگ فش تے آ گئے آں تے مچھی وی جیہڑا نا اوہ آ گئی اے۔ تے میں تے تہانوں پتہ کھانی کونی، بس تھوڑی جیہی کھاں دا، بس ایہہ اک پیس جیہڑا نا، ایہہ میں کھاں۔ ایہہ وکھاؤ جی چاچو جی، اصل مزہ جیہڑا جے نا، اوہ ایہناں دا ای جے۔ ایہہ سبز مرچاں دی جیہڑی چٹنی اے تے اوہ جیہڑیاں فرائی مرچاں نیں۔ کیا بات۔ جمال بھائی، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ بسم اللہ۔ دھپ نہ لائیں۔ ٹوپی نہ لائیں، دھپ بڑی آ، دھپ نہ لائیں۔ دھپ نہ لائیں، ٹوپی بڑی اے۔ چلو جی، بسم اللہ کرو جی۔ تھوڑی جیہی مرچ، تھوڑی جیہی فش تے تھوڑی جیہی فیر ساس۔ جمال بھائی، بڑی اچھی ویڈیو بنا رہے ہو۔ Thank you. آ جاؤ، آ جاؤ۔ جیسا کہ آپ کو بتایا تھا کہ آج جانا ہے مبارکباد دینے اپنے کزن کو، وہ جو چیئرمین بنے ہیں سالڈ ویسٹ کمپنی گجرات کے۔ تو ابھی ہم لوگ آ گئے ہیں جی ان کے آفس، وہ بھی آ رہے ہیں۔ چاچو، راجہ آفتاب، مہر بٹ، صدر صدام، دلاور بھائی، جیموس، جمال بھائی، مون بھائی اور موسیٰ۔ توں نیڑے ہو نا، توں انج بڑی دور لگ رہیا ایں۔ زیادہ نیڑے ہویا، یوٹیوب فیملی لگ گئی۔ Very sorry for late. چلو جی، ایسا باہو نا تسی نال۔ مبارکباد دے لی ہے اور میسج آیا ہوا تھا کہ آتے وقت فروٹ لے آئیں، تو اب یہ کیوی لی ہے۔ ایہہ کس طرح کلو؟ یہ 500 روپے کلو ہے۔ 500 روپے کلو۔ تے ڈبے چ کنی اے؟ 1.5 کلو۔ 1.5 کلو اے، 750 دا ڈبہ؟ 700 دا۔ تے تسی سانوں وچوں پنج ست دانے کڈھ دیو نا۔ کڈھ دینے۔ نہیں، نہیں۔ تے کیوی اور انگور ہو گیا۔ ہاں جی۔ تے انار دے دیو، 1 کلو انار دے دیو۔ پاکستانی فروٹ شاپ، جاپانی پھل وی چار رکھ دیو۔ کھانا چاہیدا نا، ڈیلی فریش فروٹ لینا چاہیدا ضروری۔ بندہ ہن آکھے اینے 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 انج دی۔ کی گل اے پت، وڈا ہو گیا توں، ہن جھاکے آندے نہیں؟ ہیں، جھک رہیا؟ شرم آتی ہے؟ کیوں؟ کیوں شرم آتی ہے؟ پتہ نہیں۔ لو جی، خوش رہو۔ یہ ہماری پھپھو جان گول گپے کے چسکے لگا رہے ہیں۔ ہیں؟ زندہ باد۔ خوش رہو جی، آباد رہو، رب راکھا، اللہ سوہنے دے حوالے۔ زندگی رہی تے فیر انشاءاللہ نویں انداز نال ملاقات ہوئے۔